دعا برائے تنزیل نبوت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن ولیک الحجۃ الحسین صلواتک علیہ وعلی آلہ فی هذه الساعة ولی وحافظ وقائد ونصر ودلیل وحید حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد وعجل رب صلی اللہ محمد وآل محمد۔ جتنے عزادار تشریف فرما ہو ایک صلوات بآواز بلند تلاوت۔ امام شیخ فرمیندے جڑا بندہ ساڈی ذات تے بلند درود پڑھے اس مومن دے رزق وچ کبھی کمی نہیں آ سکتی۔ بلند ترین صلوات۔ اجازت ہے؟ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمد للہ رب العالمین۔ الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات۔ بس بھائی، ہر مصائب دی ابتدا اس دعا تو کرنی ہے جڑی دعا میں شام دی نگری چلی دی دھی دی قبر تے منگی۔ اور میں منت کردہ چند دنہ دا مہمان رہ گئے زہرہ دا لال، کوشش کرے بھئی جڑے گھروں ٹر دے انہاں دی ہائے نکلے۔ اس دعا میں جتنی ہائے سائیں بلند ہو سی نا وہ توڑی ہائے آمین شامل ہو سی۔ صبح شام رو کے یو منگی کر مومنہ دعا ہون تشال وسے گھر حسین دا۔ صبح شام رو کے یو منگی کر مومنہ دعا ہون تشال وسے گھر حسین دا۔ صبح شام رو کے یو منگی کر مومنہ دعا ہون تشال وسے گھر حسین دا۔ صبح شام رو کے یو مصائب ہون تشال وسے گھر حسین دا۔ مدتاں دے مارے ہوئے دیوے کوئی جندر لہا ہون تشال وسے گھر حسین دا۔ مدتاں دے مارے ہوئے دیوے کوئی جندر لہا ہون تشال وسے گھر حسین۔ آدھا پیا میں یوں بن ریدہ واقعہ پڑھدا جے خون دی مہندی لائی او جیندی لاش انوکھے رنگ دے وچ اتوں ریت دے سیاد۔ جیندی لاش انوکھے رنگ دے وچ اتوں ریت دے سیاد۔ جڑا حاضر ہے اس دی ہائے نکل ویسی۔ آدھا پیا جیندی ماں پوچھیا او میرا قاسم کتھے شاہ گٹھڑی کھول وکھائی۔ او بی بی منہ بچڑے دا چمن لگی تصویر نظر نہ جیڑی آدھی آئی قاسم دا بابا ایک واری پتر دی وفا ویکھیا۔ ڈامی محرم دی رات ایک خیمہ اس خیمے ترے شبیاں کھڑوتی ہیں۔
ایک جملہ ذرا میرے والے پاسے ویکھ کے توجہ نال سنیا ہے، ان دے بعد میں 2 وین کریں جی۔ 10 محرم دی رات ایک خیمہ، ایک خیمے 3 شبیاں کھڑوتی ہیں۔ ایک شبی سرکار محمد مصطفیٰ دی شہزادہ علی اکبر، ایک شبی علی مرتضیٰ دی سرکار عباس، ایک شبی حسن مجتبیٰ دی کون شہزادہ امیر قاسم۔ اتھا ہی مضمون شروع کردہ پیا، آج اس شہزادے دے وین کر لگا جس شہزادے دی لاش تے گھوڑے بھج گئے۔ بڑا اوکھا جیا درد ہے اس شہزادے دا۔ ایک خیمے 3 شبیاں سائیں، سب تو پہلے نا حضرت عباس پہ دن کل جڑا دن چڑھنے نا، سب تو پہلے میدان اچ میں ویسا اکبر سنے تے آدھے نا چاچا جوان بھرا بھراوان دا زور کمر ہوندن، تو آڈے ٹر ونجن دے نال نا میرے بابے دی کمر دا زور ترٹ ویسی۔ اچھا تے کون ویسی؟ اکبر آدھن کل جڑا دن چڑھنے نا سب تو پہلے میدان اچ میں ویسا۔ غازی آدھے نا اکبر جوان پتر ہوندن پیوان دیاں اکھیں دا نور۔ پہلا جملے جے وصول کرو ریاشہ جی تے میں ایک وین کراں، تیرے ونجن دے نال نا میرے بھرا دیاں اکھیں دا نور گم ہوئے سی۔ تاریخہ دیئے بزرگ پڑھ دے آئیں جڑا چاچے بھتریجے دا تقرار ودھے نا، پاسے نالو حسن دا یتیم بول کے آدھے چاچا باس تے بھائی علی اکبر تو سنڈوں ہے میدان اچ نہ ونجو، کیوں جو ایک دے ونجن دے نال میرے چاچے دی کمر دا زور ترٹ دے، بے دے ونجن دے نال میرے چاچے دیاں اکھیں دا نور گم ہوندے۔ عباس آدھن وقت ونجے کون؟ نکے نکے ہاتھ بن کے آدھے میں جو ایک بیوہ ماں دا بچڑا حاضر، میں میدان اچ ماریا ونجا، جین دی مرضی آوے میری لاش تے روے، بھاویں بے شک نہ روے۔ شبیر تو کرسی چھٹ گئی تے قاسم نوحان اللہ کے دن کینڈ سی جو تم ایڈا غریب ہے، میں تے آج تک تینوں بابے دی کمی محسوس نہیں ہوڑ دیتی۔ بس بزرگوں بزرگ پڑھ دیان کے ڈاہمی دی رات مرن دے پروگرام بڑھ دے رہے، چڑھ پہ ڈاہمی دا ڈین، میں ہر ممبر تے آدھا نہ چڑھے ڈاہمی دا ڈین، نہ اجڑا نہ بطول دیاں دھیاں۔ ایو شہزادہ امیر قاسم نے اپنی ماں دے خیمے چاہے تے ماں پتر نو آندے ڈٹھے تے تلیاں ٹیک کی اٹھی، آدھی قاسم اجے میدان اچ نہیں گیا؟ اے ہاتھ نکے نکے بن کے آدھے اماں میں چاچے کو لوینا، چاچا اجازت نہیں دیندے۔ اماں جے میں تو اڈے خیمے چاہنا تو سمیں کو خیمے چاہنا ہو بان دے، حسین اجازت نہیں دیندہ۔ فرمایا ہاں اماں، بی بی آدھی آ میں تین اجازت لے کے دے ہوں۔ میری سین پتر دا ہاتھ نہ پہ اس پاسے ٹوریے جس پاسے شبیر دا خیمہ، اجا چھیکڑی کنات ماں تے پتر نہیں گزرے، حسین دی نظر پہ یہ سیدہ دے غازی کرسی لے آ میری عزتاں لی بھر جائی پہ آدھی۔ عباس بھج پیا، میری سین قاسم دا ہاتھ پکڑ کے نہ شبیر دے خیمے چاہ گئے، بھر جائی اماں کرسی تے بہو، حکم کروا میں تو اڈے خیمے آونیا، حکم کرو۔ بی بی آدھی نہیں میں کچھ منگن آئی، حسین آدھن سنبھل کے منگے آئے، مدینہ نہیں ہے کربلا ہے۔ بی بی آدھی منگ دیو کو جا حسین میرے قاسم نو موت دی اجازت دے۔ لفظ موت آیا نا تے شبیر دے ہاتھ کمر تے آئے۔ فرمایا بڑا اوکھا سوال کیتا ہے، 2 مجبوریاں میری ہیں، پہلی مجبوری ہے میری دھی دا گھر برباد، شبیرہ دن دوجی مجبوری ہے جڑا میں کو بھیرا دا ہجر مجبور کریں دے نا، میں قاسم نوحان نہ لینا، میری سیک گھٹ ہوئے نا۔ بی بی ہاتھ بن کیا دی حسین اممہ بطول دی عزت دا واسطے ہی میرے قاسم نو اجازت دے، میں معاشرہ لے دیہڑے تیری ماں دے متھے کیویں لگ ساں، وہ میں نگلہ دے سی اکسی فروا میرے پتر تے کربلاج اوکھی بن گئی آئی، تے تین اپنے اولاد نو پیاریاں کیتے، شبیر دیاں ہنجو رڑیاں۔ فرمایا بھر جائی ٹر جاؤ، میں تھوڑی دیر تک تو اڈے خیمے آ رہے، میری سین قاسم دا ہاتھ نہ پیا، اپنے خیمے چاگن۔ تاریخ لکھ دیئے کہ بے چینی دے عالم اچنا قاسم انجے اپنی باہاں تے ہاتھ ماریا، ایک تعویز آئی وہ تعویز نہ یہ وسیعت آئی قاسم دے بابے دی، علی دیاں دھیاں راضی ہونے دی، وہ تعویز کھولیا گیا، میری سین تحریر پڑھی، بی بی آدھی قاسم ون چاچے نوے تحریر پڑھا، قاسم بھج دے آئے حسین دے خیمے، فرمایا چاچا اجازت دیو نہ دیو، ایک واری میرے بابے دی وسیعت پڑھ لو۔ شبیر جس لے وسیعت ویکھی تے ہنجو لوڑ پئیاں، فرمایا قاسم کر تیاری میرے جویں نبھی پہ نبسی۔ پھر امام حسین نہ بھر جائی دے خیمے چاہے تے آدن تو اڈا قاسم جوان پتر جوان ہوئے نا
تے ماواں دیاں دلاں چ بڑیاں حسرت آندیاں. کوئی حسرت ہے؟ میری سین پہ یاد یہ ایکو حسرت ہے جو میں قاسم نو سونی جی پوشاک پواؤ. حسین پہ آدھن پوشاک تسی پواؤ پگ میں برساں. میری سین تبرکات اللہ صندوق کھولیا. علی دیاں دھیاں جناب قاسم دی ماں دے خیمے چاہیاں. ایک سونی جی پوشاک کیتی ہے زیب تن. ہن شبیر آئے نہ خیمے چ تے بھرا حسن دی پگ چاہیے تے قاسم نو بننی شروع کیتی ہے. بزرگاں دن ہر پیش تے پڑھ دے آئیں ان للہ و انا الیہ راجعون. کوئی عرب دا جوان میدان چ ونجے آنا قانون آئی بھئی دی پگ دا آخری پیچ اتو دی ولایا وینا مگر شبیر نہ قاسم دی تات الحنک والائی تے پردے دارانو حسین حکل مار کے دے ہون ویکھو. کوئی آدھی ہائے ہو میرا سیریاں والا بچڑا, کوئی آدھی ہائے ہو ماں دی 13 سالن دی محنت بچڑا, کوئی آدھی ہائے ہو میرا ویر حسن دی نشانی بچڑا. صحیح تاریخ لکھ دیئے کربلا دے میدان چ بعد از حسین سب تو بہادر عباس تے جڑا غازی جٹھے نا تے آدھن قاسم میرے جینے آئے کفن کہیں پوائے. پاسے نال آواز آئی عباس گھبرا نہیں میں قاسم نو کفن حسین پوائے. میں جاندہ قاسم وننے وات جیندہ واپس نہیں ولنا. عباس قاسم نو نچا کے گھوڑے دی زین تے بہایا. رکاباں لمیاں کٹ کے غازی رکاباں پوریاں کی تھی. اور جڑا سرکار قاسم ہوئے نا گھوڑے تے سوار تے تاریخ آدھی انج لگ دائی جو علی دا وڈا پتر حسن گھوڑے تے سوار. ایک ہاتھ رکھیا اس چاچے دیاں قدمہ تے ایک ہاتھ غازی دیاں قدمہ تے پھر دوئے ہاتھ متھے تے رکھیا دے اممہ پتر دا چھیکڑی سلام ہوئی. ایک حملہ پڑھئے جی چونکہ حملہ ہی پڑھئے جو لڑیا جو بڑا سونا ہی حسن دا یتیم. شبیر عباس نو آکھے قاسم دا گھوڑا میدان آلے پاسے بھیج. ماں سائیں کھلو گئی ہے خیمے دے دارتے سامنے بے گئے حسین تھوڑے جے اچھے ٹبے تے کھلو گئے المالا عباس. قاسم آکے انج دا حملہ کیتے نا جو سر دھڑت وکھرے کیتے لاشاں دے ڈھیر لگ گئے جس لڑدیاں ڈٹھے نا پسرے ساتھ. کربلا دی تاریخ ایک کمینہ ہی جس دنائی ارزق لئین سارے آنکھوں بے شمار. اے ایک بندہ 1000 بندے نال حق اللہ لڑدا. اے بھاج پہ اے دے خیمے چے آدھے اٹھ اس نال لڑ آدھے میری توہین پہ کر دیں. میں کربلا دے میدان صرف علی دے پتر عباس نال لڑن آیا. اس بچے نال میں لڑا اگر تو زد کر دے نا میرے 4 پتر ہیں او میں 4 پترے دے مقابلے چ بھیج دا. ہو سکتا ہے میرا پہلا پتر انہوں شہید کر دے وے. کیڑا بندہ ہے جڑا جے توڑی ہائے نہ کرے. اے دے پتر ہوندے گئے حسن دا یتیم فنار کردہ گیا ہے. اے دے پتر ہوندے گئے حسن دا یتیم سر دھڑ تو وکھرا کردہ گیا ہے. دکھ لگنا ہے میں اس بندے تے جس بندے دے دہنے پچھلے 15 منٹ دا مصائبے ہائے نہ کرے. آخری چس ڈٹھے نا جو میرے سارے پتر مارے گئے. اس تلوار ہاتھ چلئیے ارزق لئین اس تے خدا دی لانت ہوئے. ادوے ٹرے آئے تے دو غازی بھاج پہ شبیر دیا قدمت ڈھٹھے. او دو اس تلوار چاہیے دو علماء لادہ ہون اممہ بطول دی عزت دواستے ہی بھتریجنو واپس بلا من میدان اچ بھیج. مولا میرے قاسم دا سن چھوٹا ہے او وڈا ظالم ہے. فرمایا غازی گھبرا نہیں میں دعا کرداں تو ہی دعا کر میں امین دے ہاتھ بلند کرداں. ماں کھلوتی ہے بلا تشبیہ او تے خیمے دے بوئے تھے او پتر دی جنگ پی ویکھ دیئے. اے دے جناب عباس قاسم نو دست رہن قاسم سجے موڑ قاسم گھوڑا کھبے موڑ. جس لے آیا نا ارزق لئین قاسم دے سامنے تے دعا دے ہاتھ چاہے نکبر دے بابے تے سرکار قاسم نعرہ تکبیر بلند کیتا ہے. بزرگا دین اجے اللہ اکبر درے ختم نہیں ہوئی دھاڑ وکھرا ہو گیا ساڑ وکھرا ہو گیا. تے او دا سار نوکے نیزہ تے چاہ کے نا حسن دے یتیم آکے چاچے دے قدمہ ہی سٹے تے آدھے ارمانے آج ایک گھوٹ پانی دا ہویا. تیری غربت دا مول پہ ونجے ہائے ارزق دا سار غازی دیا پیرہ ہی سٹ کے آدھے ارمانے میں نو تس کھا گئی ہے. آج ایک گھوٹ پانی دا ہوئے آنا تو اڈی غربت دا مول پہ ونجے. حسین اپنی زبان قاسم دے موچ دیتی ہے. سیدہ دے قاسم کچھ ٹھنڈک محسوس ہوئی یادہ چاچا میری تو اڈی زبان تے میرے نالوں بھی زیادہ خوش کے. حسین آدھن وال وانج بہن گزر گئی تھوڑی رہ گئی. روے نالے ہوں ایڈا سونا حملہ کر کے جڑا واپس قاسم آئے نا تے پسرے ساتھ ڈٹھے جو نہیں پیا لاندہ اس چواں پاسے فوجاں بھیجیاں. انہاں فوجاں حملہ کیتا حسن دے یتیم تے. وہ آدھن جڑا زین تے ہاں تے قاسم ہاں جڑا زین تو لتھے تے تقسیم ہو گئے. جڑا گھوڑے تو لان پہ گئے اسنا. اور کربلا دی تاریخ سائی جیڑا جوانی لتھے نا
اس خیمے والے پاسے منہ کر کے کسی آکھے چاچا میں جھن پیا، کسی آکھے بابا میں جھن پیا۔ واحد شہید آئی حسن دا یتیم جڑا گھوڑے تو لان پہ گیا اس خیمے والے پاسے منہ کر کے دے اماں پتر جھن پہ۔ اتھائی بزرگ ایک وین کر دے ہوندے آئیں، قاسم منہ خیام والے پاسے کیتا جس لے گھوڑے تو لان پہ گیا جیڑا وین حسن دے بچڑے کیتا ہے وہ وین سناواں۔ قاسم آدھا یتیم نواز یتیم سمجھ کے ہن لاش یتیم تیار او میرا کوئی نہیں بچیا کربل وچ میری تات لہنک صدقہ صدقہ میرا کوئی نہیں بچیا کربل وچ میری تات لہنک اگلا وینی کی تست کربلا دی نگری ہل گئی ہے قاسم آدھے میرے پھاس گئے پھر رکابہ وچ وہ گھوڑے تو آپ لہاوال او جے پھر سنگ دیتا کربل وچ میری آکے قبر سیدہ دے بابا پتر وین تو جہن پہ تیاری کرے آئے اللہ کرے مس وین تے آوا جس وین تے آلیہ دی مہرے مگی میرے حصے دی نوکری لتھے قاسم آدھا چاچا جلدی آ پتر زین تو جھن پی شبیر دے کمر تے ہتھ آئے علی دی دھی لڑکنا دہٹا کیا دی حسین کیا ہویا سیدہ دے بھین میرا قاسم ہویا بی بی آدھی کنوے نیا دے بھرا دے بچڑے جو سڑے آئے بزرگا دین شبیر اٹھدا تے باندھا میدان چاہے چودھارو دید ماریے مگر قاسم نظر نہیں آیا سیدہ دے قاسم لال جتھے بھی بول جڑا ڈو جیوار کوئی جواب نہیں ملیا سیدہ دے قاسم میں امام ہو کے حکم دینا جتھے بھی بول دریا لیا امامت دنا یہ ہک جا تو نہیں کئی جا تو قاسم دی لاش دے ٹکڑے اٹھے نا ہر ٹکڑے چو آواز آئیے چاچا میں تھا لتھا پیا صدقہ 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 تھوڑی تیاری ہور کرے آئے گھوڑے آدھیا سمت اللہ آواز آئیے چاچا میں اتھائی لتھا پیا شبیر پہ سوچیں دے آئین اگر اس حالت اچ میں قاسم نو خیمچ گھن ویسا کوئی مستور مرن تو پہلے مر ویسی یا سوچ کے اکبر دے بابے ابا لائیے سائی لاش دا ایک ٹکڑا چیندے شبیر ابا وچ رکھ دے سنی بھائی ایک ٹکڑا چیندے ابا وچ رکھ دے 2 یا 4 ٹکڑے چاہے حسین دی نظر پہیے ایک نکاح پوش جوانے جڑا شبیر دی ٹکڑے چونا نہیں مدد ودا کر دے سیدہ دے کون میرے تیسان کرنا لا نکاح پوش دا متھا زمین تے لگ گئے سیدہ دے تیدا ویر حسن او میڈا چن ویرن آیا چھوڑ کے میں بکیان او ودا چوندہ ہاں اللہ راسی دے اتلاش دے ہریا تھوڑا آواز دے بھی بھرا کریے وین سائی جس وین دا حکم ہے نوکرہ ودا چوندہ ہاں اللہ راسی دے اتلاش دے ہریا جڑا بندہ جے تڑی نہیں شامل ہویا شامل ہویا ہے حسن مولا دا متھا زمین تے لگ گئے تے رو کیا دن ارمان سے گل دے کچھ لب گئے ہمیں کچھ نہیں لب دے یو کھا گیا درد بھرا جے خیمے گھن گیا آئے لاش قسم دی آموت وسیع اکبر دا بابا راضی ہوئے دھیاں لی دھیاں راضی ہونے جڑا بندہ اجے توڑی ہائے نہیں کر سکیا جی ہاتھ نہ بنو میں نوکرہ سیدہ دے کچھ لب گئے میں کچھ نہیں لب دے یو کھا گیا درد بھرا جے خیمے گھن گیا ہائے لاش قسم دی آموت وسیع شبیر قاسم دی لاش آئیے
ایک چھوٹی جی گڈ بنائیے بزرگاں دے 7 قدم خیمے والے پاسے ٹر دے 7 قدم پیچھے ٹر دے 4 قدم دور آئی جا قاسم دی ماں دی دید پئیے بی بی آدھی حسین کتھے ہی میرا قاسم کیا میرے قاسم وفا نہیں کیتی سیدہ دے بھر جائی جی میں قاسم وفا کیتی ان جہان تے کوئی نہیں کر سکتا بی بی آدھی کتھے ہی قاسم کیا دفن دنہ کر آیا دفن دنہ آئے شبیر ماتم کر کے پیا دن جے دفن دے قابل آئیو لاش ہولی کوئی حصہ نہیں ثابت ملیا بہو پھریاں بچے رنے شبیر تے وین کر کے پیا دے کل لاش دا میں آئیو آد ملیا باقی بن گئی خاک شفا سیدہ دیو قاسم ہے جیڑا گھن آیا دیو بیبیاں لواسے جتھوں تک آواز ونجے ماحول ہوندے ایک ربط ہوندے مصائب دا ٹوٹ جائے پھر کے فائدہ ایک محنت دا ایک لفظ میں ہو رہا دا اوکھا تے بھامے سوکھا شبیرہ دا ایو قاسم ہے قاسم دا نائے حسین آدن ساریاں بیویاں نو آکھو جو حسن دے پتر دی لاش آ گئی ہے بس سورہ ماتم شروع کیتے کوئی یادی آئیو میرا سیریاں والا بچڑا کوئی یادی آئیو ماں دی 13 سالاں دی محنت بچڑا کوئی یادی آئیو میرا بھرا حسن دی نشانی بچڑا اور رومن آلیاں قاسم دی ماں پہ یادی ساریاں کانڈ چکرو میں پتر نال حکوین کرنے دریا لیا ہر بی بی کانڈ کیتی ہے میری سین قاسم دا ایک ٹکڑا چین دیئے چم دیئے تا رکھ دیئے کئی ٹکڑے چاہے حسین آدن کیا بیٹھی کرے لیے اچھا وین کر کے دیئے بیٹھی پرگ گلے دیا چیرے دے مو پتر دا چمے دیا میں کو نہیں لب دے رخ ساری دے میں ڈٹھے میں براگ اچھا وین کر کے آدھیے میں نو نہیں لب دا ہاتھ گانے والا کیڑا ظلم کما گئے شاہ بی بی آدھیے بنجو یا کھو فاطمہ ایک وین ماما بھیڑا دے حصے دا اسے وین تے سلام سیدہ دے ساریاں آئین میں نو کبرا نظر نہیں پیاندی کبرا نو آنکھو وارث دی لاش آ گئی ایک باری وین سنے آئے بھائی جن دے گھر دھی یہ بندہ ہائے کرے اتنا ہی پڑھ سکتا اس میں تیرا سلام پیا کردہ اور رومنہ لیا شبیر دی دھی دے خیمج فضا سین آئی آدنا وارث دی لاش آ گئی میری سینہ دیئے اما فضا میرا ہاتھ نہ پلے میں نو نظر کچھ نہیں پیاندہ فضا سہارا دے کے کبرانو قاسم دی لاش تے لے آئیے جڑا لاش دی حالت ڈٹھیے میری سین ماتم شروع کیتا ہے مستورہ سہارا ڈتا ہے شبیر دی دھی پیا دیئے میں کو چھوڑ دیو اور بی بیا سبے اور میرے جگر نو لگے گیا سے میں کو پیو اپنے تو آئیو پچھن دے وہ گھر سور روا یا پہ بین کر کے پیا دیئے جیندہ سہرا پہ کا لیا سو جیڑی شے تابوت ہے سے جیڑی شے لیا سو نوکرہ سائیں جتنی باری آنکھو نوکرہ میری سین رو کے پیا دیئے میں کچھ چھوڑ دے وہ اور بی بیا سبے اور میرے جگر نو لگے گیا سے میں کو پیو اپنے تو آئیو پچھن دے وہ گھر سہر روا حسین دی دی پیا دیئے جیندہ سہرہ پہ کا قاسم دی ماں یہ قاسم دی لاش تے میری سین نہ ایک ایک ٹکڑا چہن دیئے
جڑے ماتم واسطے آئے ہو پتر دی لاش نو ویکھ کے جڑا وین کیتا سو سناواں جی بی بی آدھی اے اٹھی جاگ ایڈا اوکھا وین ہے نا وین تیری سمجھ چایا تے توں ہے کر سے بی بی وین کر کے پئی آدھی اے اٹھی جاگ وے قاسم لاڈلے ماں بیٹھی یا بخت لٹا ہے اٹھی جاگ ماں بیٹھے یا بغت لٹا ہن پہ کے ونیا یا شام ونیا ہن پہ کے ونیا یا شام ونیا ہوئی اٹھی ماں کوئے سمجھا ہے پتر دی لاش دا ٹکڑا چیندیے تے رو رو کے پیا دیے تیڈا پیو مویا میں جی دی ایک تے بچڑے دے ساتھ تیڈا پیو مویا ایک تے بچڑے دے ساتھ تو ماں کو چھوڑ کے تیرے پیا ہے اور تو ماں کو چھوڑ کے تیرے پیا ہے میاں اوکھے شام دے راہ جتنی سمجھ آوے اتنا وین تے ہائے کر لوے آئے اور روے نہ لیا میری سین پتر دی لاش ڈٹھیے میری سین نو کوئی خیال آئے بی بی دا منہ روندیاں روندیاں مدینے والے پاسے پھر گیا ہے تے قاسم دے بابے نو مخاطب کر کے پیا دی او تے کو وطن تے کبار نصیب او تے کو ویرا دفنا یا دی لاش تے گھوڑے بھج گئے لاش تے گھوڑے بھج گئے ہویا پتر نو تو دفنا جڑے بہنہ دے بھراؤ چلو اے سیر آئے قاسم دا ہر بندہ جاندہ ہے جو قاسم دے سیر دی حالت کیڑی ہوئی آئی پہلا وین کیتا ہے میری سین ہن قاسم دیاں بہنہ لاش تے آئی ہیں بابا جی آدیاں اسا بھران الہک وین کروں ہاں علی دی انہیرہ دی اولے بزرگا دن انہوں ڈساؤ قاسم دا سیرا خون تے ریت چرال گیا ہے ایک باری جتنے بہنہ دے بھراؤ سجا بازو چوے آئے جتنے بہنہ دے بھراؤ اور روینہ لیاؤ قاسم دیا بہنہ لاش تے آئی ہیں سیرے ڈٹھنے جویں اے پیا دن جو ریت چرال گیا تے لاش تو ویک کے پیا دیاں ہر بہن دی حسرت ہو میں ویر میں دیا لے ساڑھے دل دیا دل وچ رہ گئی ساڑھے دل دیا دل وچ رہ گئی لیا خون دی مہندی لا آخری وین ہو سکتا ہے اس وین تے سلام پیا کردہ پہلے میری سین رنی ہے بعد قاسم نو بہنہ رنی ہیں ہن حسین دی دھی اگے ودیے آدھی قاسم اللہ نال بول نہ بول قاسم میں جو رات دی پر لیا میں ہاتھ بان کے منت پہ کر دیا جنہیں بلندہ من ایک گل دا جواب تے دے رنیت رو کے پیا دیو کل لٹنا شامی باج بھالے سڑکے ماگا کو میں بولنا یا چپ رہا میں بولنا یا چپ رہنا ہو پہی پوچھ دی ہے کبرا علیہ وعلا